أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل قول من الاحوال المختلف محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق. دوستو سنگیو ساتھیو، یہ جمعہ عید کا دن مسلمانوں واسطے عید کا دن ہے، جمعے کا دن اہل محبت واسطے اور عید کا دن کہ دور دراز کو بیلی محبت لے ہوئے ایک جگہ تے آ کے اکٹھے ہو کے اللہ دے گیت، اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے گیت، اللہ دے بندیاں دے گیت بہ کے رل کے دسے وہ نال فائدہ یہ ہوئے گا کہ دل نو سکون ملے گا۔ کیوں سکون ملے گا؟ اس واسطے کہ اللہ دے بندیاں کا ذکر کر رہے ہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم کے دور کا تم دیکھو نا، اکثر معجزات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے کول ہوندے رہے، وہ پھر معجزات آن والی نسل نو دستے جاندے سن، جیڑے آپ دے محبت کرن والے، آپ دے نال تعلق رکھن والے، آپ نال پیار کرن والے، وہ اپنی اولاداں کو گلاں سناندے سن۔ وہ گلاں کی سناندے سن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کوئی معجزہ جیڑا سنا لینا۔ اس طرح ہن سالانہ سال تو بعد پروگرام ہوندے، کدی معراج شریف دا ہو رہا، کدی معراج شریف دا ہو رہا، کدی محرم شریف کا پروگرام ہو رہا، ہر پروگرام میں وہ گلاں بار بار جڑیاں دہرائیاں جاندیاں نے، اس کا فائدہ کی ہوتا ہے؟ معجزہ بیان کرن دے نال تے کرامت بیان کرن دے نال ہوندا کی ہے؟ معجزہ تے کرامت بیان کرن دے نال ایمان دے وچ اضافہ ہوتا ہے، ایمان مضبوط ہوتا ہے، یہ فائدہ ہے۔ جیڑے اساں دین دے نال تعلق رکھن والے ہیں، اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم کی تابعداری کرن والے ہیں، اساں انہاں معجزات تے کرامات انہاں بیان کرنا چاہیے، واقعات نو جڑے رسول خدا صلی اللہ علیہ وسلم کے زمانے چ ہوئے تھے نا، وہ دا فائدہ یہ ہوئے گا کہ ایمان کی تازگی ہوئے گی۔ کس طرح؟ ایک بندہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ دے وچ حاضر ہویا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرا دل وگدا پیا ہے، میرا دل چاہتا پیا ہے، میرا دل کردا پیا ہے کہ یا رسول اللہ میں نیت کر کے آیا کہ میں کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں پڑھنا چاہنا، آپ سے ہاتھ اٹھے۔ دوستو، انسان اللہ نے بڑی خاص جاندار جڑی چیز پیدا کی مخلوقات دے وچ، سب تو بہتر چنگی تے افضل و اعلی اگر کوئی مخلوق اللہ نے پیدا کی نا، وہ انسان پیدا کیا۔ پھر اللہ نے اس نو جڑی زبان عطا کی ہے، وہ تمام مخلوقات دے وچ سب تو بہتر تے افضل و اعلی عطا کر دی۔ صحابی عرض کرتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم،
میں مسلمان ہونا چاہنا ہوں تھوڑا جہا تساں صبر کرو خیال کرو اہل محبت جس طرح لوگ جانتے نا اللہ کے گھر پہلے جہے نہ گئے ہو نا تو ایک خیال بندے نے اپنے ذہن دے عمرے تے کوئی گیا پہائی تے گیا کوئی اس طریقے نال پہلے جڑا نہیں گیا نا وہ ایک تصور بنتا ہے وہ ایک تصور بندہ جی میں جاواں گا ایک اللہ کا یعنی وہ گھر ہوئے گا اتنے میں جا کے میں دیکھاں گا بڑی گلاں سنی ہون گیا اس نے وہ ایک منظر اس کے اندر ایک کیفیت اس کے اندر پیدا ہونی شروع ہو جائے گی اور اس کے نال نال ایمان کی بلندی ایمان کی مضبوطی جیڑی ہے وہ پیدا ہونی شروع ہو جائے گی سبحان اللہ وہ جس اتنے پہنچے گا نا جیڑا وہ گھروں چلن دا چل کے اتنے اللہ دے گھر کو رسول خدا صلی اللہ علیہ وسلم دے گھر کو پہنچ جانا بندہ جیڑے درمیان جو وقت ہوتا نا درمیان دے وہ ایک اور کیفیت ہوندی وہ بندہ بیان نہیں کر سکتا بندہ وہ کہ جیڑا پہلی دفعہ ہے لوگ کہتے ہیں جی وہ بڑی نعتاں نے یہ ساری زبان ہو رکھتی ہے دل کچھ ہو رکھتا ہے مدینے جاواں کرو دعاواں پھر میں آواں میں دیکھا یا اللہ جلدی سے دے نکے نکے بال میں جو بھی کر رہے حقیقت میں تو گل کر رہا اور وہ لوگ جڑے جٹ نہیں وہ لوگ جڑے سارے زندگی دین کا دعویٰ کرن والے لوگ لیکن باہر حال جی میں تسانوں گل دسنا چاہنا نا وہ جی درمیان کی کیفیت ہے نا وہ جس نو رب چاہ دتی ہوئے نا وہ دا سواد بھی انتہا ہے صحابی کرتا ہے کہ یا رسول اللہ مسلمان ہونا چاہنا صحابہ موجود سن وہ منظر ویدے پہ سن وہ کلمہ پڑھیا مسلمان ہو گیا جو مسلمان کرتے سن آپ کے پروانے کرتے سن وہ بھی ہوا کرن لگ پیا نماز آلے نماز شروع ہو گیا رسول اللہ کی ذات درود پاک پڑھنا شروع کر دیا جو رسول اللہ نے کسیا وہ کرنا شروع کر دیتا وہ عرصے تو بعد حاضر ہویا وہ عرصے تو بعد حاضر ہویا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آپ کے ہاتھ دیتے ہاتھ میں ہاتھ دے کے کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا یا رسول اللہ اجے جیڑا ایمان قابو نہیں ہوتا پیا ایمان ڈولتا ہے گلا گلا دے نال ڈول جاتا ہے ایمان مضبوط نہیں ہوتا جیڑا دشمن ہے نا وہ غلبہ کر جاتا ہے کہ میرا ایمان ڈول جاتا ہے یا رسول اللہ میں ایمان نو پیٹا کرنا چاہنا پکا کرنا چاہنا یا رسول اللہ اتنا ایمان میرا پیٹا ہو جائے کہ اس تو بعد دنیا کی کوئی تکلیف پریشانی مصیبت آ جائے کہ میرا ایمان ڈولے نا سبحان اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عقیدے سے جو صحابی نے عرض کی نا تے حضور پاک صلی اللہ علیہ وسلم رحمت جوش چاہیے سبحان اللہ آپ نے فرمایا بس یہ اپنی زبان ہے نا اصل مقصد تے اس حدیث کا ترجمہ اپنی زبان عربی ہوئے گی عربی سمجھ نہیں بندن آئے گی وہ لبے لباب گل پہنچان واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھے کہ بیڑیا تو چاہتا کی ہے یا رسول اللہ کو معجزہ دکھاؤ تے معجزہ جس نے میں کو ویکھدا تے اس تو بعد پھر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معجزہ دکھاؤ حضور صلی اللہ علیہ وسلم کی دیکھنا چاہنا رحمت آئی میں جو اسے واسطے فرمایا کہ ایک بندے واسطے رحمت نہیں بن گیا سارے جہانہ واسطے بن گیا عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو تے من ذہن کی گل کوئی نہیں آتی پئی آ جڑا سامنے کھلا نا درخت یہ جڑا بوٹا کھلا نا یہ توڑ کے تواڈے کول آ جائے ماشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس نے سنیا نا کہ فرمایا بیڑیا تو ہی تے لگا جانا اس بوٹے دے کو لگا جا اس درخت دے کو لگا جانا تے جا کے میرا سنیا دے سبحان اللہ سبحان اللہ میرا سنیا دے کہ رسول خدا کو رہندے پے وہ صحابی یاد آ جس سے میں اتھوں چلیا تے بوٹے دے کول میں کہ میں اپڑیا نا
اس بوٹے میں اپنی زبان دے وچ جو اس نے پیغام دیتا تو صحابی یاد آ میں اپنی اکھاں نال میں ویکھاں کہ درخت وہ جڑا بوٹا ہے وہ درخت جڑا ہے وہ ہلن لگ پیا میرے دیکھتے سبحان اللہ جڑا اس کھوڑیاں ہن ساڈے ذہن جائے وہ لنگا کوئی نہیں ساڈا نے ذہن چاہتا اس کی زبان کوئی نہیں کہ بولے کس طرح دیکھو نا اصا پرندیاں نو بھی اللہ نے کتنی طاقت دیتی انسان نو کہ اصا پرندیاں نو اپنی زبان عربی انگریزی اردو وہ پرندیاں طوطیاں موتیاں تے لالیاں مالیاں دے نال دوسرے پرندیاں نو وہ اصا آپ کتنی باری سنیا کہ وہ کلمہ شریف نماز وہ بڑی بڑی چیزیں سنا رہے ہیں اللہ طاقت دے دیندا اس اللہ نے طاقت دیتی حکم گیا محبوب صلی اللہ علیہ وسلم دا دیکھو سبحان اللہ وہ درخت کے اندر چلتا چلتا بارگاہ نبی چاہ کے چکیا جس ویلے اس منظر ویکھیا نا وہ صحابی آدھا جس ویلے میں کام ویکھیا نا تے میرا اتنا ایمان پیٹا ہو گیا نا تے پھر صحابی دے بارے روایت لکھ دینے کہ اس ترے باری آ کہ یا رسول اللہ ہم کب چیئے سبحان اللہ پھر جس لئے گال وہ صحابی گال کر رہی نا صحابی کا اس لئے کیا یا رسول اللہ میں راضی ہو گیا میرا من راضی ہو گیا ایمان پیٹا ہو گیا فرمایا اس کو واپس ٹوٹ جا درخت گیا آدھا صحابی میں ود ویکھیا یہ اس جس کو اللہ نے توفیق دیتی ہو گیا اور جا کے کھلو گیا تے صحابی جڑا کلمہ آخری اس نے بیان کیتا نا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کام تو بعد ایمان اتنا پیٹا تے پکا تے پختہ ہو گیا ہے یا رسول اللہ ہن میرے تے پہاڑ بھی گر جان تے میرے ایمان ڈولے گئے سبحان اللہ میرے دوستو یہ اکٹھا ہو کے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کے گیت گاواں گے جیڑی غلطیاں کوتاہیاں لفظاں ہوندیاں نے نا وہ سینے تو کلواں جڑی ہے وہ مٹ جاندی ہے کہ رحمت دا نزول ہونا شروع ہو جائے اللہ سونا اپنے سونیاں شاناں دا واسطہ کہ ساڈے تے کرم فرمائے ساڈے دلاں وچ پیار تے محبت پیدا کرے آمین بڑی کمی اس دور دے اندر کہ ایمان آن تو بعد ساڈی پیار دی کمی نمازاں بھی پڑھتے ہیں روزے بھی رکھتے ہیں زکاتاں بھی دینے ہیں خیراتاں بھی دینے ہیں چنگے کام بھی کرتے ہیں پر نفرتاں نہیں ساڈے وچ جاندی اور ایک چیز بھی ختم کرنا چاہیے پھر ایک دوسرے کی گل سنن واسطے تیار کوئی نہیں اس ایک دوسرے کی گل سنن واسطے بھی سونے طریقے دس چھڑے دل دے وچ پیار پیدا کرنے واسطے گلاں سونے نے وہ بھی دس چھڑیاں نے پیار کی گل پیدا کی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ پیار پیدا کرنا نے محبت پیدا کرنی نے آپس میں رل کے کھانا کھادا کرو سبحان اللہ وہ دے وچ اے نہیں کہ وڈا جڑا ہو تے کرسی تے بیٹھ کے کھائے تے ساڑے جہا بندہ تلے صفاں تے بیٹھ کے کھائے نہیں دے رل کے بیٹھ کے کھانا کھاؤ کھانا کھان دے نال کی ہوئے گا سونے دی ایک سنت پوری ہوئے گی دوسرا اس دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا پیار پیدا ہوئے سبحان اللہ دوسرا فرمان بڑا سوکھ ہے فرمایا کہ اور پیار پیدا کرنا چاہتے ہو تو فرمایا بھائی جس ویلے دو بیلی آپس میں مل ہونا کہ السلام علیکم آکھیا کر سبحان اللہ کہ سیرت سلام آکھن تو بعد دو ہو تو ضرور ہاتھ وچ ہاتھ پاؤ تے ڈھیر ہو جاؤ تے مجمع دے وچ السلام علیکم آ کے بیٹھ جاؤ فرمایا کہ جس ویلے دو برات دو مسلمان کلمہ گو سلام لے سن تے آئے انگوٹھے دیاں رگاں مل سن کہیں تے ایتھوں تک لیندے نا جی کہیں آپ نے شاپر چاڑ لیندے وہ بھی دور ہے فرمایا بھی تساں کرے رگاں رلن گیاں تے پیار ودے گا تے پچھلے پیار پہ جاندا نا پھر وہ بندہ نہیں ویکھدا کہ بندہ کون ہے کتھوں دا ہے
उसनूं वो गल चंगी लगदी है कि जेड़े सियाणे आगे न गैर दी भी गल सुनो, काफरां दी भी गल्लां सुनो, मुसलमानां दी भी सुनो, जेड़ी चंगी लगे वो पल्ले बांध लो, जेड़ी नहीं लगी वो छड्ड। सुभान अल्लाह। ए दोस्तों, ये प्यार मोहब्बत अल्लाह सोना सोने दे सदके साडे अंदर पैदा करे आमीन। ते उदी तौफीक नाल सोने महबूब दे हर अमल दे ते कोशिश करिए। प्यार और बढ़ेगा कि हर गल दी निस्बत, हर गल दा ताल्लुक। जुम्मा क्यों पढ़दे हैं? रसूल अल्लाह दे हुक्म दे मुताबिक। नमाज क्यों पढ़दे हैं? उस पढ़ी ऐसा पढ़नी। रोजे क्यों रखते हैं? सोने ने रखे ने ऐसा रखते हैं। रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को सोना वैसे भी है, खाना वैसे भी है, जिम्मेदारी करनी वैसे भी है, सारे काम करने ने। अगर उसकी निस्बत सोने की जात के नाल दे दिओगे, ਉਹਦੇ ਨਾਲ ਇਹ ਹੋਏਗਾ कि ਤੁਹਾਡੇ हर अमल ਜਿਹੜਾ ਉਹ नेकी ਦੀ लिखेगा। बाकी ये दीन का काम अल्हम्दुलिल्लाह हर साल तरक्की हो रही है, हर साल तरक्की हो रही है। अहले मोहब्बत नाल बड़े काम दे भी शामिल हैं। त्रे भी इदारे साढ़े को इस वक्त अल्हम्दुलिल्लाह चल सुभान अल्लाह। 20 त्रै मैं राती भी तकरीबन सीनियर को लांदा पिया था, कोई 40-41 के करीब साढ़े को स्टाफ है, यानी जेड़े पढ़न पढ़ाना जेड़े पढ़न वाले ने वो 1000 तो ज्यादा है। ये तुहानू सिर्फ दस रहा उतराई नहीं मकसद, ये दस रहा कि तुहाडे अंदर दीन की मोहब्बत पैदा होए। अपने बच्चों नू दीन वास्ते दाखिल कराओ। लोग मुतनफिर क्यों हैं, ये भी गल याद रखो कि लोग क्यों नहीं दीन वाल बच्चे अपने भेजते कि असा जुल्म करते हैं। जिन्हें लोगों ने बनाए ने सिर्फ कारोबार तक महदूद रह गए ने, दुनिया के सारे काम हो रहे हैं, लेकिन उहदे वल तवज्जो नहीं। अपने बच्चे अंग्रेजी कॉलेजां स्कूलों के जेड़े आख्या भाई बच्चे जो फिर लैके कापियां के टोपे लैके टुर पाने। मेरे दोस्तों, जिस वक्त कोई काम करिए अपने वास्ते भी वो करिए और दूसरे की औलाद वास्ते भी करिए। अगर अगले दिन मैं बैठे थे जजाज साहब का गल नहीं हुई, जजाज साहब कहते एक बंदा आया उसका कही मौली साहब जाने जी वो जाने जी वो ना बकरी कलाल हुई पी वो चवा के ले आओ, वो दाने खा देते। उन्हें कहा भाई वो बीमार जी वो तू लेना, ये बच्चे किसी के नहीं सोचने का मकाम है कि जी जिसको नफरत होती है जाओ जी किसी बच्चन दे आओ जी, किसी वो खत्म वाले दे आओ जी। मेरे दोस्तों, उन्हें बच्चों ने भी अहमियत दो और बच्चे पढ़न, पढ़ के हक हलाल की रोजी कमावन खावन और अपनी औलाद में भी वो हक हलाल की रोटी खवावन। वो जरा मंगण वाला काम है। अल्हम्दुलिल्लाह बीरबल शरीफ के अंदर वाहिद इस पूरे इलाके का इदारा है कि जिस के अंदर प्राइमरी तो लैके PhD तक मुकम्मल तालीम रेगुलर दी जाती है और इस इलाके में पूरी तौफीक के नाल काम कर रहे हैं। इतों फारिग होते उत्थे भेज देने तो फिर वो फारिग होकर करते की हैं? क्या वो बांग देने जोगे या मसीत की सफाई करने वास्ते या ये अस जो इमाम रखते हैं ना मसीत जायज या ये तो सब कमियां के दर्जे च लोग रखते हैं। ये हकीकत चीज़ है। अल्हम्दुलिल्लाह वाहिद इदारा बीरबल शरीफ के अंदर है कि जेड़ा हर बच्चा तालीम मुकम्मल करने तो बाद कोई 17वें स्केल लग रहा, कोई 16वें लग रहा, कोई 14वें लग रहा, कोई फौज जा रहा है, कोई डॉक्टर बन रहा है, कोई हर शोबा जा दे तो अल्हम्दुलिल्लाह साढ़े बच्चे जा रहे हैं। और हमारे जितनियां सीटां आंदियां ने मैरिट साढ़ा ही बनता और बढ़ते ही किसी ये मेहनत है। मेहनत लोगों दसना साढ़ा फर्ज बनता तो मेहनत कर रहे हैं और कोई पैसा भी नहीं लै रहे। कोई बच्चे का दाखला नहीं, कोई रोटी का खर्चा नहीं, कोई बिजली का बिल नहीं, 3 टाइम लंगर। 1000 लड़के नूं उत्थे तालीम दी जा रही है। जा रहे हैं कैंपस की जी रकबा है साढ़े को 27 एकड़ 4 जगह के कैंपस हैं, उत्थे तालीम हासिल हो रही है। स्कूल की भी हो रही है, किताबों की भी और दूसरी दीनी की कुतब की भी हो रही है। तो मेरे दोस्तों, बच्चों नूं उन्होंने इदारे के अंदर दाखिल कराओ जिससे कोई हकीकत के अंदर पढ़ाया जा रहा और एक्शन जरूर लाओ कि बच्चे को अगर तुम भेज दो उन्हें बच्चों का पिछों पता भी किया करो। ये नहीं कि सारे हर चीज इकट्ठी कर। मैं एक दिन शायद अकील तुम दसिया कि नहीं दसिया, बड़ी मन अफसोस होया। पारी एक मदरस से बैठा
کہ وہ جی وہ گلیاں دے وچ پھردے وجہ جے روٹی جناب وہ سالن لیندے وجہ اس موجودہ دور کے اندر وہ دور تے چلو 100 سال پرانے تو اور چیز ہے وہ جی پتہ لگا بہت جیڑی والدہ روٹی وہ ناظم صاحب تے وہ استاد کھا جانے باقی جیڑی بچنی وہ بچیاں کھانی انہاں پڑھنا کی ہے شروع تو ہی منگنا شروع جس نے کر دینا تو پھر اساں کہتے ہیں یہ منگتے نے تربیت غلط ہے تربیت خالص جو خودداری پیدا کرے جیڑا چلا رہا وہ بھی خوددار ہوئے اور وہ استاد کو بھی جڑے پیدا استاد پیدا کی جا رہا وہ بھی خوددار ہوئے اور اپنا کما کے دین کی خدمت کی جائے انشاءاللہ العزیز خودی توفیق دے نال ہر جگہ سے اللہ اور رسول کے گیت گانے والے پیدا ہوں گے پیدا ہو جائیں گے جنہوں سکون پیدا ہوگا پیار محبت پیدا ہوگی اللہ سونا سونے دے صدقے سانو آپس پیار محبت اتفاق نصیب عطا فرمائے آمین